سورت نساء کران دے اندر بھی عدل کرنا ہے. اللہ پاک نے مرد نو حاکم بنایا ہے. مسنا 2 شادیاں دا حکم دیتا ہے, وثلاث 3 شادیاں دا حکم دیتا ہے, ورباع 4 شادیاں دا حکم دیتا ہے. 4 شادیاں دا حکم اللہ پاک نے دے کے کیا ہے. فرمایا وَإِنْ خِفْتُمْ اللہ تعدلوا, اگر عدل نہ کر سکیں پھر ایک کوئی شادی کرنی ہے. اگر عدل نہ کر سکے تو پھر دوسری دی طرف نہیں جانا, پھر تیسری دی طرف نہیں جانا, پھر چوتھی دی طرف نہیں جانا. فَإِنْ خِفْتُمْ اللہ تعدلوا فَوَاحِدًا, پھر تیرے لیے ایک ہی بہتر ہے. اگلے بندے دیاں بیٹیاں نو اسی پریشان کر دے پھرنے ہیں, ساڈے کولو انصاف ہوندا کوئی نہیں. 2 بیبیاں دے اندر انصاف کدوں کر سکنے ہیں؟ جڑا بندہ انصاف کردا ہے پہلے تسی اپنی آمدنی ویکھنی ہے. اللہ نے حکمت دسی ہے ہر مسئلے دے تہاڈی آمدنی ہے, گھروں سوکھے ہو, پھر تانوں مسنا و ثلاث و رباع ضرور کرو, کیونکہ رب نے حکم دیتا ہے. جدو رب نے حکم دیتا پھر کون ہوندا ہے سانو رب دے حکم تو منع کرن سے؟ کوئی بھی نہیں ہو سکتا. لیکن فَإِنْ خِفْتُمْ اللہ تعدلوا فَوَاحِدًا, ہاں شرط اللہ پاک نے عدل دی رکھی ہے, عدل نہ کریں گے. نبی پاک نے فرمایا جڑا دنیا تے بیویاں دے درمیان بے انصافی کرے گا, کل قیامت دا دن ہوئے گا او دے زندگی او دے جسم دا ایک لوج ہو جائے گا. صرف شادیاں پچھے ہی نہیں بھجنا, شادی کرو, شادی دوجی کرو, تیجی کرو, ساریاں چیزاں نو مد نظر رکھنا ہے.